الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر الموجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سب بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بھی سارے مل کے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المسلمین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اے سبز گنبد والے منظور دعا کرنا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا. جنو جنو دید دی لوڑ پڑے ایسا گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر دیدار عطا کرنا. اور میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جان رسول
اللہ امداد میری کرنے آ جانا رسول اللہ اے پردہ نشیں دل کے پردوں میں رہا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا اور چہرے سے ضیا پائی ان چاند ستاروں نے چہرے سے ضیا پائی ان چاند ستاروں نے اس در سے شفا پائی دکھ درد کے ماروں نے اس در سے شفا پائی دکھ درد کے ماروں نے آتا ہے انہیں آسی ہر غم کی دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مستر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اجدہ پاکیزہ اجتماع آپ دے اس علاقہ چاند کوٹ دے اندر انعقاد پذیر ہے جس تے منتظم آپ دے اس علاقہ دے انتہائی عاشق رسول میری مراد بھائی محمد حنیف صاحب اور بھائی محمد قادری عابد علی صاحب چوہدری محمد اسحاق صاحب اور نصروخہ صاحب اور دیگر انہا دے معاونین مہمانان خصوصی حاجی محمد محبوب احمد صاحب حاجی محمد مقبول احمد صاحب اور بہت ہی عزتاں اور محبتاں دے حامل بھائی محمد عبدالغفار صاحب اور بھائی محمد جوید مغل صاحب اور دیگر انتظامیہ نصرو خان محمد حنیف محمد اسحاق چودھری عباس امجد حسین چودھری پرویز صاحب روشن خان ابراہیم اور دیگر انہا دے احباب محمد بوٹا صاحب کہ جنہاں نے خوبصورت محفل مقدسات انعقاد فرما کے انتظام فرما کے من اور احباب نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت کملی والے دی اس آمد مبارکہ دی رات دا صدقہ ساڑی آج دی رات اپنی بارگاہ اقدس تے اندر قبول و مدور فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے ماشاءاللہ بھائی محمد عبدالغفار صاحب نے میرے کو جد کر کے ٹائم لکھوا لے کہ تُساں لازمی پہنچنا ہے تو میں اپنے وعدے دے مطابق تہاڈی خدمت حاضر ہاں تہاڈی محبت اللہ کریم آپ احباب دی محبت نو سلامت رکھے احباب کافی دور تو تشریف لے کے آئے کوٹ نتو تو بھی تشریف لے کے آئے اور استارن چک تو بھی احباب کافی سارے تشریف لے کے آئے اللہ کریم ہر ایک دا آنا جانا قبول فرمائے اور ہر قدم دے بدلے نیکیاں دے عظیم ذخیرے عطا فرمائے اور یاد رکھا جائے کہ یہ محفلہ سجانا میلاد منانا ہر بندے دے واسطہ روب نہیں ہوندا یہ اپنے مقدرہ دی بات ہوندی ہے اللہ کریم نے ساڈے سننے دے مقدرہ چ لکھیا کہ اسی ہر سال نبی دا میلاد منانے ہیں
تو اللہ کریم اگے دعا ہے کہ اللہ کریم بانی نے محفل نو برکت عظیم عطا فرمائے اور اسے ہی طرح ہر سال بڑھ چڑھ کے محفل مقدسہ دا انعقاد فرماون دی توفیق عطا فرمائے۔ احباب نے جڑا میرے ذمہ عنوان لگایا ہے وہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، تو کوشش کریں گے کہ اس ہی عنوان دے تحت گفتگو عرض کراں۔ قرآن مجید فرقان حمیدی بڑی ہی مشہور و معروف آیت پاک دی تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اللہ نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا۔ پنجابی دا سادہ ترجمہ ارشاد فرمایا کہ جدوں اے محبوب علیہ السلام اپنے غلامہ چ اعلان فرما دے وہ کہ جدو اللہ دا فضل تے رحمت ہو جائے پھر تیری ساری زندگی دے جمع کیتے مال نالو بہتر ہے کہ تو جشن منا۔ علماء کرام تشریف فرمانے میں انہاں دا کافی بردار اللہ کریم نے قرآن مجید چ اے نہیں فرمایا کہ جدو میں فضل تے رحمت کراں فلیذکرو ذکر کرو، اے بھی نہیں فرمایا کہ میں جدو فضل تے رحمت کراں فلیسجدو سجدے کرو، اے بھی نہیں فرمایا کہ میں جدو فضل تے رحمت کراں فلیرکعو رکوع کرو۔ اللہ نے فرمایا کہ میں جدو فضل تے رحمت کراں پھر جشن مناؤ۔ پتہ لگ گیا کہ اسی ایتھے آپ نے آ کے بیٹھے سانو رب دا قرآن نے بٹھایا ہے، کیونکہ ذکر تا انسان کلیاں بیٹھ کے بھی کر لیندا، ذکر خفی انسان دل وچ بھی کر لیندا ہے، پر اللہ نے فرمایا فلیفرحوا میرے محبوب دا جشن مناؤ۔ کدھر اللہ کریم قرآن مجید دے اندر فرما رہے ان اللہ لا یحب الفارحین، اللہ فرماتا ہے میں نے جشن مناون والے نال پیار نہیں۔ کدھر اللہ کریم سیگا امر نال فرما رہے فلیفرحوا جشن مناؤ۔ عرض کی تھی یا اللہ تینوں تو جشن مناون والے چنگے نہیں لگ دے تو آخر جشن مناؤ، تو یا اللہ وجہ کی ہے؟ تو اللہ نے فرمایا کہ اومے تو میں نے جشن مناون والے چنگے نہیں لگ دے، پر جدو فضل تے رحمت کرم پھر جشن منا لے آجے۔ اللہ نے فرمایا کہ میں فضل تے رحمت کیتی ہے، اللہ نے فرمایا کہ میرا محبوب میرا فضل بھی ہے تے میری رحمت بھی ہے۔ اس آیت پاک نو اللہ کریم نے آغاز پر باندھے ہوئے فرمایا قل بول میرا محبوبہ، اچھا بولو سبحان اللہ۔ پہلی مرتبہ تو ہڈی خدمت حاضری ہے تو میں نے امید ہے کہ تسی او میرے سبحان اللہ بولو گے جی میں دی نتھو کوٹ تے بولی سی نہ بھئی اجے ایمے دے سبحان اللہ نے اپنے ہتھاں بلند کر کے تے اونچا بولو سبحان اللہ۔ بھائی محمد عبدالغفار نے میں نے علامہ دینا ہے کہ بھئی اوتھے تا بڑی سبحان اللہ کہہ لباندے سوئے تے ایتھوں والے بندے تو ہڈے کرو بولے ہی نہیں، اونچا بولو سبحان اللہ، خور اونچا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا قل بول میرے محبوبہ۔ اللہ کریم بار بار قرآن مجید کے اندر فرما رہا قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل یا ایھا الکافرون، قل اعوذ برب الناس۔ اللہ بار بار فرماتا ہے محبوب میرے بول، تے عرض کی تھی یا اللہ تو اپنے محبوب نو آخنا بول، تے یا اللہ تو آپ ہی بول ہاں، تو اللہ نے فرمایا کہ میری تے زبان کوئی نہیں نا، لیسا کمثلہ شیء، فرمایا میرے برگی شے کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ جے زبان نہیں تے اے جڑا 30 سپارے کلام تیرا ہے اے کیڑی زبان نہ نازل فرمایا ہے؟ تو اللہ نے فرمایا کہ اومے تا میری زبان کوئی نہیں، پر ایک زبان بنا کے میں محمد دہن پاکے چ رکھ دیتی، تے فرمایا سونا تیرا دل کیتا تو بولیا کری، میرا ارادہ بنیا تے میں بولیا کراں گا۔ زبان ایک تے بولن والی ہستیاں دو نے، کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے۔ بھئی اساں تے حدیث بھی اسے زبان چ سنی تے اساں قرآن بھی اسے زبان چ سنے۔ اے تا کملی والے دی بانڈے نہ کہ او بول کے آکھے آ میرا کلام ہے تے پھر بول کے آکھے آ میرے رب دا کلام ہے۔ زبان ایک تے بولن والی ہستیاں دو نے، کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے۔ پڑھا قرآن اس پاکیزہ زندگی ہوتے، اچھا بولو سبحان اللہ۔ علماء کرام تشریف فرمانے میں دعا کرا گا اے آمین فرمامن یا اللہ جڑا سارے تو اچھا سبحان اللہ بولے اے سال اپنی امی دے نال عمرہ کر کے آوے۔ مولا جڑا ایدو بھی اچھا بولے آج رات سومے تے انہوں حضور علیہ السلام دی دید نصیب فرما۔ مولا جڑا ایدو بھی اچھا بولے انہوں کملی والے دی ایتھے محفل دے بیچ ہی دید نصیب فرما۔ ماشاءاللہ کام ایتھے کی رکھیا جے۔ آئیے سنیے قرآن، اللہ کریم قرآن مجید دے اندر اپنے محبوب دی بولی دا بڑا مٹھا رنگ پیش فرما رہے ہیں۔
اللہ نے رجا پر میں وقیلی ہی یا ربی نہا اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى پروردگار نے فرمایا کملی والے آؤ مینوں تیری بولی دی قسم ہے آؤ نوجوانوں یا جب بچہ بولنے لگے ماں کہندی قربان جاواں اودیاں بہناں کہندیاں نے بولے ہر جاواں اودا باپ کہندا میں قربان جاواں پر جب کملی والے دے بولن دی واری آئی اللہ نے فرمایا وکیل ہی اللہ نے سونے فرمایا تو بول عرض کیتی یا اللہ ماں بولے قربان جاندی ہے عرض کیتی یا اللہ بچہ بولے ماں قربان جاندی بچہ بولے باپ قربان جاندا بچہ بولے بہناں بولے ہاری جاندیاں ربا میری بہن کوئی نہیں ربا میرا باپ بھی کول کوئی نہیں میری ماں بھی کول کوئی نہیں میں بولے برہاری کون جائے گا میں بولے قربان کون جائے گا اللہ فرمایا وکیل ہی سونے تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں دو میں جگ قربان کر دیواں اللہ فرمایا سونا تو ایک باری بولتے سے جنہوں سمجھے او بولو سبحان اللہ اللہ فرمایا سونا تو ایک باری بولتے صحیح میں دو میں جاگی قربان کر دے مگا اللہ حضرت نے فرمایا سینا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بولتے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بولتوں تن من باراں اس انوکھے ڈھول تو تے میاں محمد بخش نے تک قلم بھی توڑ کے رکھ دیتا لے چلا میاں صاحب دے مزار ہوتے اچھا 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 بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے کک سوابنا بے کک سوابنا اے مشری اندر کھلڈا بھی چکھ بٹھیاں ساریاں چیزاں نالو گلا نبی دیا مٹھیاں اے نساریاں چیزاں نالو گلا نبی دیا مٹھیاں سونا تو ایک باری بولتے سے اللہ فرماندہ سونا میں نو تیری بولی دی قسم علماء کرام تشریف فرمانے یقین کرے جے وہ ایڈا مٹھا بول دائے کہ او دے وچ رب بول دائے ہو سکتا کہ پڑھے لکھے نوجوان اٹھ کے سوال کرے بھی منڈے ایڈا وڈا جملہ نبی وچ رب بول دائے تے میں پھر پڑھ دے میں قرآن اچھا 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 بولو سبحان اللہ جدہ ہاتھ ہے اور نال لے کے آیا اپنا تے نال دے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ سارے بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اپنی بی بی حضرت سفورہ نو لے کے سفر تے جا رہے سردیاں دی یخ راتے کہ آپ نے دیکھا کہ آپ دی بی بی حضرت سفورہ نو ٹھنڈ پہ لگ دیئے آپ اپنی بی بی نو فرمان لگے کہ بی بی تسی ایتھے بیٹھو تو میں او اگ لے کے آیا
دور اگ پہ جلدی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میں جو اگ دے قریب جا رہا فرماندے نے میں کہ حیران ہاں کہ اگ ہے دھواں کوئی نہیں. موسیٰ کلیم فرماندے نے میں مزید اگ دے قریب ہو کے بیکھے تے فرماندے نے میں حیران ہاں کہ اگ ہے سیک کوئی نہیں. موسیٰ کلیم فرماندے نے میں جدو اگ دے قریب گیا نا فرماندے میں بیکھ کے حیران رہ گیا کہ ایتے اگ ہی نہیں ایتا کوئی نور ہے. ہن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے بڑی حیرانگی نال اس نور وال ویکھ رہے. اللہ دے قرآن نے فرمایا کول ایک درخت سی او درخت بول پیا بھائی درخت بول پیا درخت وچ عبادی ای ومن الشجرۃ ایا موسی انی اللہ رب العالمین. نوجوانو اللہ دے قرآن نے فرمایا موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پیا بولنا جڑا رب العالمین قرب و جوار تے تشریف لکے آنے والے ہو اس علاقے دے رہنے والے ہو ایمانداری نال دسیا جے جڑا رب درخت وچوں بول سکدا ہے اے محمد وچوں بھی بول سکدا. جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا ہے بول سکدا ہے. ایڈا میٹھا بولدا کہ 9 سال دے بچے نوں علامہ صاحب مائی میرے نبی دی بارگاہ چ لے کے آ گیا میرے آقا دے سامنے بٹھا تے مائی او نکرے لا کے رون لگ پئی تے میرے آقا نے فرمایا مائی ادھر آ میں تو روندے چپ کرانا آیا. مائی میرے نبی دی بارگاہ چ حاضر ہوئی تے کہن لگی بے سونا روما نہ تے کی کراں آ 9 سال دا پتر ہو گیا میرا کمری والیا تے کہن لگی سونا میں ترس گئی مینوں کدے ماں آکھے ادا باپ روندا پتر کدے گلاں کر کے وکھاوے بہنا روندیاں نے کہ ویر کدے سانو بہن کر کے پکارے. میرے آقا نے فرمایا مائی گل کی تے مائی کہن لگی وے سونے اے بول نہیں سکدا اے گونگا اے کملی والیا تے ماں سی نا ہاتھ جوڑ کے کہن لگی کچھ کر وے کملی والیا کچھ کر وے کملی والے. اج لوگ آکھدے نے کہ نبیاں کولوں منگنا شرک ہو جاندا ہے. میں کدے کسی مسلک دے خلاف گل نہیں کیتی مگر اپنا عقیدہ بیان کرنا میرا حق ہے. بھئی اساں تے لکھ روپے لگا کے کعبہ ویکھن جانے ہیں اللہ سارے دے نصیباں چ حاضری کرے. اسی لکھ روپے لگا کے کعبہ ویکھن جانے ہیں تے مکے والوں تے کعبہ گھر دے سامنے دسدا سی مگر انہاں نوں جدوں بھی کسی چیز دی لوڑ ہوندی ہے نا او کعبے والے دی بارگاہ چ نہیں جاندے او کعبے والے دے محبوب دی بارگاہ چ آ جاندے نے کیونکہ انہاں دا ایمان ایسی کہ ربا جنہاں نوں تو نہ دے انہاں نوں تیرا محبوب بھی کدو دیندا ہے جنہاں نوں تیرا یار نہ دے انہاں نوں رب بھی کدو دیندا ہے. رب تا انہاں نوں دیندا جنہاں نوں مور مدینے دا تاجدار لگا کے دے. مائی کہن لگی کچھ کر وے کملی والیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ادا ویکھ اے یداللہ والا ہاتھ میرے آقا دا او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوے کافر جیڑا وکھ آکھے اے یداللہ والا ہاتھ نہ میرے آقا نے اے انج کر کے اس بچے دی نہ تھوڑی دے نیچے رکھیا تے حضور میٹھا جا بول کے فرمان لگے اوے بولیا کر اوے بچہ چپ اے جو میں تسی نہیں چپ اچھا بولو سبحان اللہ بچہ چپ. دوسری بار میرے آقا پھر میٹھا جا بول کے فرمان لگے چل ہن بولیا بھی کرنا بچہ پھر چپ. نوجوانوں تیسری باری میرے نبی نے فرمایا بچہ گلا کرنے لگ پیا او دی ماں نے دھوڑ کے آ کے سینے لگا لیا کہہ لگی بے 9 سال بلندی رہیا بولیا نہیں تیرا باپ بلندا رہیا نہیں بولیا تیریاں بہناں بلندیاں رہیا نہیں بولیا اج نبی باری کی میں بول پیا بچے نے نماز گلے چ باواں پا لیا تے رو کے عرض کیتی اماں بلایا تے بڑیاں نے بے پر میں نہیں بولیا اما محمد ورگا میٹھا کسے بلایا ہی کوئی اما محمد ورگا
بیٹھا کسے بلایا نہیں تے میں بولیا نہیں او گونگے ہتھی گلاں کرا جان دائے او پتھراں تو کلمے تے سکیاں کھجوراں اگا جان دائے ایک دن ابو جال میرے نبی دی بارگاہ چ آیا تے ہاتھ وچ کینکریاں پکڑیاں تے آ کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم کہنے لگا سنیا نبیو میرے آقا نے فرمایا ہاں میں اللہ دا آخری نبی ہوں کہنے لگا جڑا نبی ہوئے او غائب جاند ہے جڑا نبی ہوئے او کوئی نہ کوئی موجزہ لے کے آؤں ہے جے تو نبی ہے تے 10 میری مٹھی بچ کی ہے او دے ہاتھ بچ کینکریاں نے کہنے لگا محمد جے نبی ہے تے 10 مٹھی بچ کی ہے پتہ لگیا علامہ صاحب ابو جال دا بھی اے ایمان ہے سی کہ جے نبی ہویا تے دسے گا مٹھی وچ اج لوگ آخر دینے کہ نبی نو غیب دا خبر کوئی نہیں نبی نو دیوار دے پیچھے دا پتہ کوئی نہیں تیرے نال تے ابو جال چنگا جی دا اے ایمان ہے کہ جے نبی ہویا تے دسے گا مٹھی وچ کی ہے میرے آقا نے فرمایا ایک آدھی نبوت ہوئی کہ میں دسا مٹھی وچ کی ہے کہنے لگا نبوت کی ہے فرمایا نبوت تے اے بنا کہ جو تیری مٹھی وچ او بول کے دسے میں کون ہوں کہنے لگا اے تک کدے بولے نہیں فرمایا لے پھر اج پہ بول دینے ابو جال کہندا کہ میں جڑے ویلے مٹھی کان نال لگائی نہ تے کہندا میں حیران ہاں کہ مٹھی وچ کینکریاں کلمہ محمد دا پئیاں پڑھ دیاں نے تے کینکریاں کہن لگیاں ہے تے اسی بھی پتھر ہاں پر تو خورے کیویں دا پتھر ہے سانو پتھر ہو کے حسین دے نانے دی سمجھ آ گئی تے نہ بندہ ہو کے اجے کمری بارے دی سمجھ ہی نہیں آئی اے تا ابو جال آپ نا اے دا پتر ایک باری نا میرے آقا علیہ السلام ایک حوض دے کنارے تے بیٹھ کے وضو فرما رہے توجہ ہے تھکے تا نہیں بھی ہاتھوں نو کھڑے کر کے بولو سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ بھائی محمد اقبال صاحب میں نے فون کر کے دس رہے سن بھائی محمد عبداللہ صاحب کے میں نے کہہ رہے سن کہ اسا نا جدو تہانوں بلایا سی تے تہاڈے کول ٹائم سی تھوڑا تے تسی سانوں تھوڑا ٹائم دیتا سی تے اج تساں کدھر محفل تے ہور نہیں جانا تے ساری رات پڑھنا تو جن میں ساری رات سننا ہے او بولو سبحان اللہ ہتھاں نو کھڑے کر کے بولو سبحان اللہ او دا پتر میرے آقا دے کولوں نہیں گزریا میرے آقا حوض دے کنارے تے بیٹھ کے وضو فرما رہے تے ابو جال دا پتر اکرمہ میرے نبی دے قریب تو گزریا تے میرے آقا دے کول آگے تے ابو جال دا پتر سی نا تے آ کے کہنے لگا حضور محمد صلی اللہ علیہ وسلم کہنے لگا سنیا نبی فرمایا ہاں میں اللہ دا آخری نبی ہوں کہنے لگا پھر جڑا نبی ہوندا او کوئی نہ کوئی معجزہ لے کے آندا ہے تے جے تو نبی ہے تے کوئی معجزہ بخا میرے آقا نے فرمایا پتر میں کوئی ایک دو معجزے تا نہیں نہ لے کے آیا تو اپنی مرضی دا مانگ میں اوویں دے بخا دینا مینوں تے اللہ نے بنا کے معجزہ بھیجیا ہے تو اپنی مرضی دا مانگ میں اوویں دے بخا دینا میرے آقا جڑے حوض دے کنارے تے بیٹھ کے وضو فرما رہے او سے ہی حوض دے دوسرے کنارے تے ایک چھوٹا جا پتھر ہے کہنے لگا محمد او پتھر چل کے جے تیری بارگاہ چ پاری تے تر کے آوے نا موڑ واپس جاوے میں مر جاواں گا تو نبی اتنے چ نہ حضور وضو کر کے اٹھے تے میرے آقا نے فرمایا اللہ پتر بھلا کیڑا پتھر بلانا ہے اوتھے کافی سارے پتھر کہنے لگا او نوجوان علماء فرماتے ہیں میرے آقا نے پتھر ول دیکھیا اجے بلائے ہی نہیں کون ہے دیوالی نے فرمایا پتر کیڑا پتھر بلانا کہنے لگا میرے آقا نے اجے اشارے کیتا پتھر نے پانی تے دھوڑ لگا دیتی کہنے لگا سونیا میں آیا سونیا میں آیا جے او گونگے ہتھی گلاں کرا جاندا ہے تے پتھراں تو کلمے پڑھا جاندا ہے ایڈیاں مٹھیاں بولیاں والا میرا نبی کون ہے والی آقا علیہ السلام ایک دن نماز پڑھ کے تے جنگل دے وچ سیر کرن واسطے جا رہے تے اچانک نا میرے آقا نو جنگل دے وچ کسے دی روندی نہ پڑی دردناک آواز آئی تے آوازاں آ رہیاں یا رسول اللہ یا اچھا بولو یا رسول اللہ تے ہولے ہولے آواز آ رہی ہیں یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا
یا اچا بولو یا یقین کرا جی اصل سنی او ہوندا جڑا آکھے یا جڑا سنی ماں دا پتر بولے او بولے یا رسول اللہ تے جے ایدا پنجابی تے ترجمہ کر دے ماتے بندا سنا ماں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ نوجوان اپنی زندگی دے سارے ہو گئے ہم جولی چ رکھ لو اج مدینے دے تاجدار نو سنا لو جنیاں کوئی نہ سنے ایدیاں میرا نبی سندا ہے سارے میرے نال مل کے پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ اے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دبالی نے جھاڑیاں دے قریب آ کے دیکھیا اے رومن والا نشان نہیں جنگل دا جانور ہرنی جدا پیر پھندے چ لگے آئے تو ہرنی میرے نبی والے ویکھ کے اپنے پیر والے اشارہ کر دیے تو نالے کہندی خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دبالی ہرنی دے قریب آئے میرے آقا نے فرمایا کیا پرنی ہرنی دیا چوخا نکل گیا کہنے لگی سونے اور سامنے پہاڑ او دے بچ غار او دے چ میرے دو چھوٹے چھوٹے بچے نے کملی وال تن دن ہو گئے ماں دا دودھ نہیں پیتا میں پھندے چ پھنس کے بیٹھی سنے آزادی دے دے کون ہے دیوالی نے فرمایا جے میں تینوں آزاد کر دیتا شکاری نے پوچھنا محمد میرا شکار کتھے ہرنی کہنے لگی سونے میں وعدہ کرنی شام تو پہلے بچے میں دودھ پلا کے آ جاواں گی کون ہے دیوالی نے سے ہرنی دا پیر پھندے چو نکالے آؤ ہرنی چھلانگا مار دی لگی جا رہی فرمایا ہرنی ٹھہر جاؤ انہیں پیچھے مڑ کے دیکھے آؤ میری آقا میں اپنا پیر اسے پھندے چے رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رماگا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی جڑے بلے غار دے اندر آئی بچیاں نو کہنے لگی وے بچیوں
بے جلدی دودھ پی لو میں واپس جانا ہے بچے کہنے لگے اماں کنا دن بعد آئی ہے پھر جان دیا گلا پہ کرنی ہے ہرنی کہنے لگی وے بچیوں میں نبی نال وعدہ کر کے آئی ادھر شکاری میرے نبی دی بارگاہ سے آ گیا کہنے لگا محمد میرا شکار چھڑ دیتا آئی فرمایا صبر کر شام تو پہلے واپس آ جائے گی کہنے لگا کدے پھندیا کے چھوٹے شکار محمد واپس نہیں آئے فرمایا وعدہ محمد نال کر کے گئی ہے شام تو پہلے واپس آ جائے گی ادھر بچے جڑے بلے ہرنی دا دودھ پی لے آؤ تے بچے کہنے لگے اماں تینا دن بعد پھر جان دیا گلا پہ کرنی ہے ہرنی کہنے لگی بچیوں میں نبی نال وعدہ کر کے آئی بچے کہنے لگے اماں جے وعدہ نبی نال کر کے آئی ہے پھر دودھ بعد چ پیواں گے سانو بھی نال لے جا اساں نبی ویکھنا ادھر سورج ڈوبدا لگا جا رہا شکاری کہنے لگا محمد او دیکھ سورج ڈوب گیا آئی فرمایا او دیکھ ہرنی بھی آ گئی ہرنی نے آ کے میرے آقا دے پیر تے بوسا دیتا میرے آقا نے اپنا نالین نکالیا ہرنی نے اپنا پیر اسے پھندے چ رکھے میرے آقا اسے ہرنی نے آزاد کرایا شکاری دیکھ کے حیران رہ گیا میرے آقا دے قدم پھڑ لے کہنے لگا سونے معافی دے دے مینوں کی پتا سی تو انساناں دے نہیں جانوراں دا وی رسول یقین میرے آقا نے فرمایا آزاد کر دے اس شکاری نے ہرنی نو آزاد کر دیتا کہ ہرنی مڑ مڑ کے آخد صدا دسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ اے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا اے غریباں دا گزارا یا رسول اللہ اس شکاری نے میرے آقا نو جڑے ویلے ویکھے شکاری نو شیرنی نو آزاد کر کے کہنے لگا سنیا مینوں آزاد کیتا کون ہے دوالی پر دے جا رہے کہنے لگا سونے ذرا ٹھہر جا میرے آقا دے قدم پھڑ کے کہنے لگا ہرنی نو میں آزاد کیتا ہے جاندا جاندا کلمہ پڑھا مینوں دوزخ تو آزاد کرائی گا سونے جاندہ جاندہ کلمہ پڑھا مینوں دوزخ تو آزاد کرے جا ایڈیاں مٹھیاں بولیاں والا میرا نبی جدیاں کوئی نہیں نہ سنتا ادیاں میرا نبی سنتا ہے ہور اچھا بولو سبحان اللہ بھئی میں لفظ کل تے تقریر کرا تو یہ بھی ہو سکتی میں تو ہنو میلاد والے بیڑے لے کے جانا ہے اچھا جنہیں جنہیں میرے نال جانا ہے او بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا ہوا خیر مما یجمعون فضل تے رحمت دو چیزاں نے کتنیاں ہولا بولو کتنیاں تھکے تا نہیں بھی پھر اچھا بولو کتنیاں دو چیزاں نے فضل تے رحمت عربی دے قائدے دے مطابق علامہ صاحب سیگا تسنیہ دا آنا چاہی دا سی
مگر اللہ کریم نے واحد ارشاد فرمایا فَلْيَفْرَحُوا جشن مناؤ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا فَبِذَلِكَ سیگا واحد ارشاد فرمایا عرض کی تھی یا اللہ چیزاں فضل رحمت دو نے تے سیگا واحد ارشاد کیوں فرما رہے ہیں تو اللہ نے فرمایا کہ میں دسنا ایک کہ وہ جڑا فضل تے رحمت دو ہے نا وہ دو نہیں ایک کی ذات ہے ہون تسی پوچھو گے کہ وہ فضل تے رحمت کون ہے تے میں پھر پڑھ دے میں قرآن ہولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے ہاتھ بھی نہیں کھڑے کرنے کدھر کوئی شہید نہ ہو ہاتھوں کھڑے کر کے بولو سبحان اللہ سیانے کہندے نے بدی ہوئے تے انہوں ستے خیرہ نہیں تے جے سبحان اللہ کہندے موت بھی آ جائے تے اے دن اللہ موت بھی کیڑی چنگی ہے ہاتھوں کھڑے کر کے بولو سبحان اللہ آئیے سنیے قرآن اللہ کریم نے اپنے محبوب دا قرآن اچھ میلاد کی میں بیان فرمایا ہے اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا فمبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا فرمایا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا کملی والے آؤ اساں تینوں نبی بھی بنایا شاہد بھی بنایا اساں تینوں مبشر تے نذیر بھی بنایا اساں تینوں اللہ و دعوت دین والا بنایا فرمایا وبشر المؤمنین اللہ نے فرمایا ایمان والے مبارک ہوئے عرض کی آلہ کس گلدیاں مبارکہ پہ دینا ہے فرمایا بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اللہ نے فرمایا تہاڈے کول میرا یار میرا وڈا فضل بن کے آ گیا عرض کی آلہ اسد تینوں فضل سمجھ دے رہے ہیں اللہ نے فرمایا میں فضل نہیں میں تے فضل والا ہوں فضل تے محمد دی ذات ہے عرض کی آلہ پھر تیری رحمت کون ہے اللہ نے فرمایا وَمَا رُسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا کملی والے میں تینوں فضل بھی بنایا میری رحمت بھی کملی والا عرض کی آلہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی عہدے تے مرتبے نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجیا اللہ نے فرمایا فضلن کبیرا فرمایا اپنے یار نو فضل دے کے نہیں فضل بنا کے بھیجیا تے فرمایا کملی والے میں تینوں اجدا فضل بنا کے بھیجیا جدروں جدروں لنگدا جمے گا فضلاں دے چھٹے مار دئی جمے اللہ نے فرمایا سونے جدرو جدرو لنگ دا جامے گا فضلان دے چھٹے مار دے جامے گا پھر ایمے دا فضل بنا کے بھیجیا ایمے دا فضل بنا کے بھیجیا میں تے اکثر پڑھیا کرنا وہ فضل پولیو لا اور کیا چاہیے بھئی فضل پولیو لا اور کیا چاہیے اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے بے مل گئے مصطفیٰ
مصطفیٰ اور کیا چاہیے اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے ود کے میلاد ہور قرآن چو کی بیان کراں کہ آپ ہی رب کہندا کہ جدوں میں فضل تے رحمت کراں پھر جشن مناؤ تے پھر آپ ہی کہندا فضل بھی کملی والا ہے تے رحمت بھی کملی والا ہے۔ اللہ نے فرمایا سونیا جدوں تو جاویں گا نا میں سارا جگ سجا لواں گا، میں عرش سجا لواں گا، میں فرش سجا دیواں گا، پھر ایویں دا رب نے بنا کے بھیجیا فضل سنا دیواں گل۔ مینوں احباب نے فرمائش تک کیتی سی کہ تسا ساری رات پڑھنا ہے پر میں ایڈا ظالم نہیں تہاڈے نال اتنا ظلم نہیں کراں گا، انشاءاللہ تقریر نہیں کراں گا جنہیں کو تانوں ہضم ہو جائے، لہذا ہاں تو نہ گوش ہو کے حوصلے نال بیٹھو تے اچا بولو سبحان اللہ، اور اچا بولو سبحان اللہ۔ مکیوں ٹر پے دو راہی، ایک صدیق تے دوجا رب دا ماہی۔ حضرت صدیق اکبر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام سفر تے جا رہے تھے، اچانک رستے چ ایک ریگستان دا علاقہ آیا نا تے حضور علیہ السلام نو بھوک لگ گئی تے میرے آقا نے فرمایا صدیق یار بھوک لگی تے کچھ کھامن دا انتظام کر۔ میرے آقا دا لنگوٹیا یار سی نا، یاد رکھا جے مرد دی شان نو دو شخصیتاں نہیں مندیاں، کتنیاں؟ ایک لنگوٹیا یار تے دوجی بیوی۔ کوئی پیر صاحب سن تے وہ بڑے پہنچے ہوئے پیر صاحب سن تے وہ بڑی بار بلے بلے تے مرید بڑی عزت کر دے سن پیر صاحب دی تے پیر صاحب دے بڑے نام سننا، بیوی نے بڑا مرتبہ سننا۔ تے ایک دن پیر صاحب باہر گئے تے اچانک پیر صاحب نے آکھا کہ اج میں اپنی بیوی نو منا کے چھڑا گا کہ میں بڑا بڑا پیر ہوں۔ وہ اپنے گھر تو باہر گیا تے انہیں پرواز کر کے ایک بار گھر تو ادھر گیا تے ایک بار ادھر آیا تے بی بی نے جدو دیکھیا نا تے پیر صاحب جڑے ویلے گھر آئے تے کہنے لگی اے میں ولی بنے بیٹھے، اج میں ولی دیکھیا ایک باری اڑ کے ادھر گیا تے ایک باری اڑ کے ادھر آیا تے پیر صاحب نا بڑے روب دے نال کہنے لگے او میں ہی سا تے بی بی نال کہنے لگی تاں ہی ڈنگا ڈنگا پہ اڑ دے سی۔ لنگوٹیا یار جڑا ہوندا ہے نا بندہ جڈا وڈا مرتبہ جڈی وڈی مرضی نوکری لگ جاوے پر جدو اونے بلانا نا تے اونے پرانے نام نال بلانا ہے، انہیں پرانے نام نال یاد کر کے بلانا، انہیں کہنا تو تا اوہی ہے نا جڑا میرے نال کچھے پا کے کھیڑدا رہیا ہے۔ دو شخصیتوں مرد دی شان نہیں مان دیاں پر جدو کملی والے دی واری آئی نا تے رب نے قانون ہی بدل دیتا۔ شخصیتاں عورتاں دے وچوں سب تو پہلے جڑے ویلے میرے آقا دی شخصیت نو مننا تے او میرے آقا دی بی بی ہے، تے مرداں دے وچوں جن نے سب تو پہلے میرے آقا دی شخصیت نو منیا او میرے آقا دا بچپن دا یار ہے۔ ایسا اللہ نے بنا کے بھیجیا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا آج صدیق یار بھوک لگی تے کچھ کھامن دا انتظام کر۔ صدیق اکبر نے عرض کی حضور تسی ایتھے بیٹھو تے میں ہنے کھامن دا انتظام کرنا۔ او سامنے ککھاں دی کلی صدیق اکبر ٹرے گئے تے جا کے دروازہ کھٹکھٹایا تے ایک بڈیری جمائی تے انہیں دروازہ کھولیا تے مائی نے جڑ ویلے دو ایڈیاں سونیاں صورتاں ویکھیاں نا تے مائی ویکھ دی رہ گئی، ایڈا سونا رب نے بنا کے بھیجیا، مائی ویکھ دی رہ گئی تے حضرت صدیق اکبر فرمان لگے مائی بھوک لگی تے کچھ کھاون دی ہووے تے او دیو تے اینا سونا نا تے مائی نے آسمان والے ویکھے تے اودیاں اکھاں چ چھم چھم اتھر تے کہن لگی ربا کی ہویا جے ایڈا غریب نہ بنا دو اج ایڈے سونے پرونے خالی تے نہ جان دے دے، کی ہویا جے ایڈا غریب نہ بنا دو۔ صدیق اکبر فرمان لگے مائی تیرے کو کھانا منگے تو رو کے بے خانی تے کھائیں، کہن لگے بے سونے میرے کو کھاون دی کچھ نہیں۔ صدیق اکبر نے عرض کی حضور مائی کہندی کھاون دی کچھ نہیں تے میرے آقا نے فرمایا صدیق یار ذرا ٹھہر جا، مائی کہندی ہے نا کھاون دی کچھ نہیں تے مینوں او سامنے ایک بکری پہ دستی ہے، اچھا بولو سبحان اللہ، ہاتھوں نو کھڑے کر کے بولو سبحان اللہ۔ میں اگے بھی عرض کیتا سی کہ میں ہاتھوں نو کھڑے کروا رہا ہوں، اللہ کریم نے قرآن مجید دے اندر فرمایا بَتُقَلِّمُنَا أَيْدِهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔
اللہ فرماندا قیامت نوں زباناں بند ہو جانیاں تے انہاں ہتھاں نے بولنا ہے تے اللہ جدوں قیامت نوں تیرے ہاتھ نوں پوچھے نا تے ہاتھ آکھے یا اللہ معافی دے دے جو بھی کردا رہیا ہے، پر جدوں تیرے محبوب دا نام آیا اے اونچا ہو کے سبحان اللہ بھی کہندا رہیا ہے۔ سارے بولو سبحان اللہ، اور اونچا بولو سبحان اللہ۔ صدیق اکبر فرماندے نے کہ میں کہنے لگی کہ حضور نے جدوں اتنا فرمایا نا کہ او سامنے بکری بیٹھی ہے تے میں جلدی نال کہنے لگی جی اے بکری دودھ کوئی نہیں دیندی، اے بڑی بیمار ہے، کمزور ہے، اے اٹھ بھی نہیں سکدی، چارہ بھی نہیں کھا سکدی، میرا خامد بکریاں چارن گیا ہے، جے اے چل سکدی ہوندی تے میرے خامد نال چارہ کھامن جاندی، اے دودھ نہیں دیندی۔ صدیق اکبر فرمان لگے میں ذرا پیچھے تو ہوں نا، میں پیچھے ہوئی نا تے صدیق اکبر فرماندے نے میرے آقا نے کھڑا ہو کے تے اے انج کر کے اس بکری نو اشارہ کیتا نا، تہانوں پتہ ہے بکری جدوں بول دی میں کر کے بول دی، کون ہے دبالی آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں بکری نو اشارہ کیتا تے بکری کہنے لگی بے سونیا میں، فرمایا ہاں تو۔ دوسری بار میرے آقا پھر میٹھا جا بول کے ور کے اشارہ کیتا نا تے بکری پھر کہنے لگی بے سونیا میں، فرمایا ہاں تو۔ نوجوانوں تیسری باری میرے نبی نے اشارہ کیتا، بکری کہنے لگی وے سونے میں، فرمایا ہاں تو۔ بکری دیاں چیخاں نکل گئیاں، کہنے لگی وے سونے جدوں دودھ دیندی رہیاں سارے پوچھدے رہے نے کملی وال اج دودھ نہیں دیندی، پوچھدا ہی کوئی نہیں، اس واسطے آخنیاں کتھے تو کتھے میں، تے رو کے کہندی ہے میں کو جی دل پر سونا تے نگنے اس نو اے بیڑے میرے بڑھدا نہیں، پئی لکھ وسیلے پاواں پھر نہ میں سونی نہ میں سونی تے نہ گن پلے تے میں کی کر یار مناواں، ہوئی دکھ ہمیشہ اے رہسی میرا کامل باہو کتے رو مر جاواں ہوں۔ سارے پوچھتے رہے اج وڈیری ہو گئی تے پوچھدا کوئی نہیں۔ رحمت آدم ٹورے ٹورے نا اس بکری دے قریب آئی تے اے عبداللہ والا ہاتھ دی کنڈ دے اوتے پھیریا، او بکری جڑی کدے اٹھی نہیں او اٹھ کے کھڑی ہو گئی، او دیاں بکری دیاں ہڈیاں تے گوشت آ گیا۔ علماء فرماندے نے کہ او دیاں تھنا وچ اتنا دودھ آ گیا کہ او دیاں پچھیاں لتاں آپ کھل گئی، اتنا دودھ اس بکری دے تھنا وچ آ گیا۔ صدیق اکبر مسکرا کے فرماون لگے میں ذرا برتن تا لے کے آ، میں اپنے لبا چ بڑبڑا کے کہنے لگی آکھیا وی بکری دودھ نہیں دیندی تے پھر کہندے نے برتن لے کے آ، خورے کی کرنا نے، میں نہ چھوٹا جا برتن لے کے آئی جے بکری نے دودھ دیتا بھی تے کنا کو دے لوے گی۔ صدیق اکبر فرماندے نے جڑے میرے بکری دا دودھ دھویا نا تے او برتن بھر گیا۔ صدیق اکبر میں نو دیکھ کے فرمان لگے میں برتن ہور لے کے آئی، میں ہور لے کے آئی او بھی بھر گیا، میں ہور لے کے آئی او بھی بھر گیا، میں لے گی ہور لے کے آئی او بھی بھر گیا، میں جو اندر کی باہر نہ آوے۔ صدیق اکبر آواز دے کے کہنے لگے میں باہر آنا، اندروں میں بول کے کہنے لگے وے سونے میرے پانڈے مک گئے، میرے برتن مک گئے، اج اس بکری دے تھنا وچوں دودھ نہیں پیا مکدا۔ علماء فرماندے نے شارحین فرماندے نے کہ اس حدیث نو لکھ کے تے پڑھ کے انج لگدا سی کہ جے میں کملی والے نے اس دن اس بکری دا کنیکشن حوض کوثر نہ جوڑ کے رکھ دیتا ہے۔ کیوں نہ جوڑ، انا آتینا کل کوثر، او وارث کوثر دے
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بھی دودھ پیتا، صدیق اکبر نے بھی پیتا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ٹر پے اودہ خامد بکریاں چار کے جڑے ویلے رات نو آیا نا، علماء نے اس مائی دا نام لکھیا حضرت ام معبد رضی اللہ تعالی عنہ، خامد دا نام لکھیا حضرت ابو معبد رضی اللہ تعالی عنہ۔ اودہ خامد جڑے ویلے شام نو بکریاں چار کے آیا نا تے اپنی ککھاں دی کلی ول ویکھ کے کہن لگا اج کوئی آیا سی، تے مائی پہلے حضور دیاں یاداں لے کے بیٹھی ہے، کہن لگی وے ہاں آیا سی، دو گڑیاں ساڑھے گھر چ رکیا تے نور علی نور کر کے ٹر گیا ہے۔ خامد حیران کہ ایڈا سونا جڑا آپ ٹر گیا تے نور اجے پہ لاٹھا ماردا ہے۔ اپنی بیوی دے کول بیٹھ کے تے کہنے لگا اچھا او سونا کڈا کو سونا سی، تے پھر اس مائی نے جڑے ویلے اپنے خامد نو میرے آقا دا حسن سنایا تے کیویں سنایا میں بھی سناواں، ہولا بولے ہو، اچھا بولو سبحان اللہ۔ مائی کہن لگی وکی دسائیوں دے دند موتیاں دیاں ہیں لڑیاں، او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں، او دے راما وچ ہورا رین کھڑیاں، تے اکھاں وچ کوئی دردی سرمے دی دھاری، دلانو انج کٹ دی جیویں کٹاری، تے جگر دل بدیو مائی آمینہ دا، تے بابل ہے پیاری فاطمہ دا، تے زلیخا اس نو جے دیکھ لیندی، کدے پیچھے نہ یوسف شامی دے پیندی۔ خدا خامد کہنے لگا اچھا ہونا میں بکریاں چارن دور نہیں جانا، جے او کدے سونا آوے نا تے اے چھوٹے بچے نو بھیج کے مینوں بھی بلا لوی، میں بھی اس سونے نو ویکھنا ہے، میں بھی اس سونے نو ویکھنا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام وقت گزردا جا رہا ہے، میں ایک دن نا مدینہ طیبہ دی دکان تو سودا خریدن آئی، او جڑا سودا خریدن آئی او مدینہ طیبہ دی دکان تو ملے نا تے مائی نے بچے نو انگلی دینے لگایا تے مائی مدینہ دی منڈی وچ آ گئی تے دکان تو سودا پہ خریدی ہے، تے سودا خریدیا او جڑے بچے نو انگلی نہ لگائے اونے نگاہ دوڑائی تے حضرت صدیق اکبر پہ جاندے سن، تے بچے نے مائی دی انگلی ہلا کے آکھیا اما او ویکھ جڑا اس دن مبارک نال آیا سی۔ او دا خامد جڑے بڑے شام نو بکریاں چار کے گھر آیا نا تے او کول بیٹھ کے تے کہن لگے او سونا، کہن لگا او سونا کڈا کو سونا سی، تے کہن لگی بڑا سونا سی، تے کہن لگا اچھا او دا نام کی سی، تے جدوں میرے آقا نے نام پوچھا نا میرے آقا دا نام تے مائی ہتھاں تے ہاتھ مار کے کہن لگی ہاں ہائے نام پوچھن دا تے چیتا ہی نہیں رہیا، نا تے پوچھنا ہن دل چ خیال کر دی جے خامد نو آکھیا نام نہیں پوچھے تے کدھر ناراض نہ ہوئے، تے اپنے کولوں نے حضور دا ایک نام رکھ لے تے کہن لگی اج ساڈے گھر مبارک آیا سی۔ کون آیا سی؟ اج ساڈے گھر مبارک آیا سی، دعا کرو کدے ساڈے گھر بھی آ جاوے، اج ساڈے گھر مبارک آیا سی۔ بچے نے انگلی ہلا کے آکھے اما او ویکھ جڑا اس دن مبارک نال آیا سی۔ نوجوانو جڑے ویلے مائی نے میرے آقا حضرت صدیق اکبر دا چہرہ ویکھیا، مائی نے سودا سٹیا دوڑ کے صدیق اکبر کو لے آ گئی، کہنے لگی بے دس مبارک کتھے؟ صدیق اکبر فرماندے نے میں حیران رہ گیا، مائی جڑے مبارک دیاں گلاں پہ کر دیے، کہنے لگی بے جڑا اس دن تیرے نال سونا جایا دو گھڑیاں میرے گھر چ رکیا تے میری کلی چ چانن کر گیا ہے۔ صدیق اکبر فرماندے نے میں سمجھ گیا مائی میرے نبی دیاں گلاں پہ کر دی، فرمایا آجا مائی میں تینوں پتہ نہیں دسدا، چلا تیری ملاقات کرا کے لے آواں۔ صدیق اکبر
مینوں میرے نبی دی بارگاہ چ لے کے آئے میں سارا دن میرے نبی دی دید کردی رہی شام دا ویلا کلمہ پڑھ کے گھر آ گئی او دا خامد جڑے ویلے شام نو بکریاں چار کے آیا اونوں کلی چ پہلے دن والا نور دسیا کہن لگا لگتا اج مبارک آیا سی کہن لگی اج مبارک نہیں آیا اج میں مبارک کو لے گئی سا کہن لگا مینوں کیوں نہیں بلایا میں بھی اس سونے نو دیکھنا سی کہن لگی بے پریشان نہ ہو بے حیران نہ ہو جدوں بھی دل کرے گا ملے آواں گے ساڈا مبارک ہووے جنوں جگ محمد آکھدا ساڈا مبارک ہووے جنوں جگ محمد آکھدا ہے محمد آکھدا ہے پھر جدو میرے آقا نو رب نے فضل بنا کے بھیجیا ایویں دا فضل بنا کے بھیجیا ایویں دا فضل بنا کے جڑا ویکھدا ہے پھر ویکھدا ہی رہندا ہے ایسا حسن میرے آقا نو اللہ نے عطا فرمایا یقین کر جی ایڈا سونا رب نے بنا کے بھیجیا ایڈا سونا رب نے بنا کے بھیجیا یارو وہ کڈا سونا ہوے گا رب نے ایڈا سونا بنا کے بھیجا سامنے بٹھا کے آکھیا تیری قسم ہے میں تیرے ورگا دوجا نہیں بنایا ایڈا سونا بنا کے بھیجا صحابہ کرام سارا دن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ بیٹھ کے نا تے میرے آقا دا چہرہ انور نو ٹک ٹک لگا کے ویکھدے نے سارا دن میرے آقا دی دید کردے نے کیونکہ رب نے بنا کے بڑا سونا بھیجیا ہے سارا دن میرے آقا دی دید کرنی تے شام دا ویلا ہونا نا تے گھر جان لگنا تے شام دا ویلا ہو جانا تے میرے آقا نے فرمانا صحابہ وقت کافی ہو گیا تے گھر والے اڑک دے ہون کہ ہن گھر چلے جاؤ تے صحابہ ادھی راتی بھی اے آکھدے نے کہ اجے لتھا نہیں اکھیاں دا چاء اجے لتھا نہیں اکھیاں دا چاء تو تھوڑی دیر ہور ٹھہر جا ایڈا سونا بنا کے بھیجیا کہ حضور علیہ السلام نے ایک دن فجر دی نماز پڑھ کے نا میرے آقا سیر کرنے واسطے باہر گئے تے حضور نے دیکھا کہ مدینہ طیبہ دے باہر چند خیمے لگے نے تے رحمت عالم دے دل چ خیال ہے کہ انہاں کولوں جا کے پوچھا پردیسی لگدے تے کچھ چیز دی کسے دی لوڑ نہ ہوئے رحمت عالم ٹورے ٹورے نہ خیمے والے دے قریب گئے تے حضور نے کسے نال بھی کلام نہیں کیتی خیمے والے دے جڑے سردار سن نا او دا نام ہے طارق حضور جا کے ڈائریکٹ طارق نال کلام کر دینے حضور نے فرمایا پوچھا کہ کدھر آئے ہو کیویں آئے ہو تے او تاجر کہنے لگے جی حضور اسی فروخت چیزاں کرنے اسی سودا بیچن آئے ہیں تے سونے صبح مدینہ طیبہ منڈی لگنی تے اسی سامان خرید بیچن واسطے آئے ہیں حضور نے فرمایا سامان کیے تے کہنے لگا جی اے اونٹ میرے آقا علیہ السلام نے اونٹاں دے اجڑ وچ جھاتی ماری نا تے ایک اونٹ میرے آقا نو پسند آ گیا کڈے مقدراں بارے جانور جڑے میرے آقا نو پسند آ گئے علماء کرام تشریف فرما نے حضور جنگ خیبر تو واپس پہ آوندے نے تے حضور نو رستے وچ ایک گدھا ملیا او گدھے نے عرض کیتی سونا میں اس گدھے دی نسل وچوں جس گدھے دی نسل تے کوئی نہ کوئی نبی سواری کردا ہے تے سونا نبیاں وچ تو آخری ہے تے اس گدھے وچ میں آخری ہوں تے انج کر اس نہ چیز نو بھی نال ہی رکھ لے حضور نے اس گدھے دیاں باگاں پکڑیاں تے حضور مدینہ طیبہ لے آئے اس گدھے دا نام رکھا حضور نے یافور پر جدو حضور علیہ السلام دا وصال ہویا نا تے اینا اس گدھے نال میرے آقا نو پیار سی کہ گدھے تو میرے آقا دا بھی چھوڑا ہی برداشت نہ ہویا نوجوانوں گدھے نے دن بھی رونا رات بھی رونا میرے آقا دا بھی سال ہویا مدینہ طیبہ دیاں گلیاں چ پھردا ہے دیواراں نو ٹکرا ماردا کدھرے ماہی آ جائے کدھرے اپنے آقا دی دید کر لواں او سی آقا تو میرے آقا دی جدائی برداشت نہ ہوئی گدھے نے دن بھی رونا رات بھی رونا اونے مدینے دیاں دیواراں نو ٹکرا مار کے یار دے بھی چھوڑے چ جان قربان کر لئی
اس گدے تو میرے آقا دی جدائی برداشت نہ ہوئی تے انہیں مدینہ طیبہ دی باروں نو ٹکرا مار کے جان قربان کر لی حضور نو ایک اونٹ پسند آ گیا سرخ رنگ دا میرے آقا نے فرمایا اے دی کنی قیمت ہے طارق کہنے لگا کہ میں قیمت تے نہیں لینی میں سنیا مدینہ طیبہ دی کھجوراں بڑیاں چنگیاں ہوندیاں نے لہذا اونٹ لے جو تے مینوں کھجوراں دے دے وہ حضور علیہ السلام نے اس اونٹ دیاں باگاں پکڑیاں تے حضور باگاں لے کے ٹر پے تے فرمایا طارق ہونے کھجوراں آ جاندیاں نے صحابہ فرماتے ہیں کہ حضور علیہ السلام نے اس گدے اس اونٹ دیاں باگاں پکڑیاں تے حضور ٹور دے جا رہے تے طارق تے او دے قافلے والے میرے آقا دی ٹور ہی ویکھدے نے او محبوب ہے جدوں ٹورے نا تے رب کہندا لا اقسم بہذا البلد سونے میں اس شہر دی قسم ہے جتھے تو پیا ٹورنا ہے طارق میرے آقا دا حسن ویکھدا رہ گیا حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے میرے آقا دا حسن دا بڑا سونا رنگ پیش فرمایا لے چلا آپ دے مزار اتے اچھا بولو سبحان اللہ پیر باؤ نے رشا فرمایا اے تن میرا چشمہ ہوئے کہ میں مرشد ویخنا رہ جا ہوں اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے ہور کدے ول بھجا مرشد دا اے دیدار میرا کامل باہو مینوں لکھ کروڑا ہے جاہوں اتنا سونا رب نے بنا کے بھیجا حضور علیہ السلام گدے دیاں اس اونٹ دیاں باگاں پکڑیاں تے حضور لے کے ٹر گئے جڑے ویلے اکھاں تو اوجر ہوئے نا تے طارق اپنے نال دے نوں کونی مار کے کہنے لگا تو جاندا ہے کہنے لگا مینوں تو پتہ بھی نہیں میں تو مدینے پہلی بار آیا دوسرا تیسرے نوں کونی مار کے کہنے لگا تو جاندا ہے کہنے لگا مینوں کی پتہ میں تو ویکھیا پہلی بار ہے تیسرا چوتھے نوں پیا پوچھدا ہے تین چار یعنی آپس وچ گلاں پہ کر دینے تے اچانک طارق بول کے کہنے لگا مارے گا اونٹ بھی لے گیا تے دے کے بھی کچھ نہیں گیا او دے گھر دا پتہ کوئی نہیں بستی دا پتہ کوئی نہیں نام دا پتہ کوئی نہیں جے کھجورا نہ دے کے گیا تے سانو تا گھاٹا ہو جائے گا تے نال دے تا کونی جنوں ماری نہ تے کہنے لگا او دا نا کی پوچھنا سی او جدوں بولدا رہے میں تا او دے دندا وچ نکل دیاں نور دیاں لاٹاں ہی ویکھدا رہ گیا دوسرا کہنے لگا میں تا او دے متھے دا نور ہی ویکھدا رہیا ہوں تیسرا کہنے لگا میں تا او دی اکھ دا سرما ہی ویکھدا رہیا ہوں ایک گلاں پہ کر دینے تے کہنے لگے ہاں ہائے ہن ساڈیاں کھجوراں کون دے دے گا ایک گلاں پہ کر دینے تے اچانک حضور دے غلاماں نے سیراں تے کھجوراں دے ٹکرے چکے نے تے او دی بارگاہ ول پیا دے آ کے او دے سامنے کھجوراں رکھ کے نا تے حضور دے صحابہ فرمان لگے جیڑیاں بندیاں نے اونوں توڑ لو تے جیڑیاں ود جان او محمد والوں تحفے وچ آئیاں نے ایڈا سونا رب نے بنا کے بھیجا او محمد والوں تحفے وچ آئیاں نے آؤ نوجوانوں میں تہانوں میلاد والے ویڑے لے چلنا حضور دا جدو آقا علیہ السلام دی ولادت ہوئی نا تو سیدہ آمینہ فرماندیاں نے خرج منی نور فرماندیاں نے میں نور نو جنم دیتا تے کسی نے پوچھا جدو حضور دنیا تے آئے تے پھر کی ہویا تے سیدہ آمینہ فرماندیاں نے ہونا کسی کے دور دنیا تو اندھیرا ہو گیا بھئی دور دنیا تو اندھیرا جنو جنو میرے آن دا چاہ میرے آقا دے آن دا چاہے اپنے ہتھن بلند کر کے پڑھو دور دنیا تو اندھیرا بھئی پڑھو یا نہ پڑھو مرضی تو ہڈی ہے مگر ایک گل
گل یاد رکھے جے اپنے گھر جامے نا تے چار پائی تے لیٹ کے اپنے سینے تو بٹن کھول کے تے اپنے سینے دے آلے وچ جھاتی ماری تے دیکھی جیڑا تیرے تے میرے دل دے وچ ایمان دا چانن ایک کملی والے دا نہیں تے ہور کیدا ہے جڑے کملی والے نے سانو ایمان ورگی دولت نصیب فرمائی ہے تے دل نہیں کردا اودیاں نعتاں پڑھیے تو جنو جنو میرے آقا دے آن دا چاہے اپنے ہتھاں بلند کر لو کوئی ہاتھ نیما نہ رہے بھئی سارے ہتھاں بلند کر لو سارے میرے نال مل کے پڑھیے دور دنیا تو اندھیرا ہو گیا بھئی دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا نوجوان میرے آقا دنیا تے تشریف لگے آئے ساری دنیا والے نو چانے میرے رب نو بھی اپنے محبوب دے آن دے چانے میرے آقا نے پر میں جبریل جلدی آ جاؤ عرض کی دیا اللہ حکم ہوئے فرمائے جا جا کے ساری دنیا سجا دے جبریل نے کہ جھنڈا مسجد نبوی تے لگایا ہو جبریل نے کہ جھنڈا کعبے چ لگایا ہو ایک جھنڈا مشرق کی شمال چ لگایا ہو ایک جنوب چ لگایا ہو چارہ جگہ تے جھنڈے لگا کے ایک جھنڈا بچ گیا عرض کی دیا لینو کتھے لاواں اللہ نے فرمایا جبریل سارے نو میرے نبی دے آن دیاں خوشیاں نے سارے نبیوں نو میرے آن دے چانے میرے یار دے آن دے چانے تے میرے یار دے آن دے مینوں بھی چانے آجا اے جھنڈا کعبے تے لگا دے جبریل نے جھنڈا کعبے تے لگا دیتا تے پوچھا پھر جبریل کی ہویا تے جبریل فرماندے نے آ گیا سونا سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا آؤ نوجوانوں اے میرا رب نے محبوب بنا کے بھیجیا کہ حضور علیہ السلام دنیا تے آئے تو ظلمت دے سارے اندھیرے مٹ گئے سارے پاسے ہریالیاں ہو گئیاں سارے پاسے جلوے ہو گئے میرے آقا دے علیہ السلام دے آن دے نال دنیا چ بہار آ گئی بیٹیاں نو عزتاں مل گئیاں جنہاں دے حق کھوئے جاندے سے انہاں حق لو حق واپس آ گئے انج میرے آقا دنیا تے تشریف لے کے آئے کہ جدو حضور دنیا تے آئے نا تے ادھر اما حلیمہ طائف دے علاقے چ حضور نو لین واسطے ٹر پئی اچھا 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 بولو سبحان اللہ میں جان چھاڑ دین لگا بندے تو گھبرانا نہیں اچھا بولو سبحان اللہ جیڑا جاگ دا ہے او بولو سبحان اللہ میں پتہ تو گھبرا گئے ہوگے کہ سوچ دے ہوگے کہ کدھر یاسی صاحب فجر پڑھا کے جان نہیں میں نو تہاڈی طبیعت دا پتہ میں انشاءاللہ تقریر نہیں دیر کراں گا جنہیں کو تانوں سمجھ چا دے اما حلیمہ ٹری نا تے ساریاں دائیاں اما حلیمہ تو اگے گزر گیا اما حلیمہ دی اونٹنی بھی بیمار ہے او دا بچہ بھی بیمار ہے بھکھا دے نال مر گیا اما حلیمہ آپ بھی بیمار ہے تے اونٹنی دا بچہ بھی مر گیا تے اونٹنی ساری اونٹنیاں تو پیچھے وے ساری عورتاں دائیاں رل کے کھلار کے سارے اونٹاں نو اما رلاندیاں نے ٹردیاں نے پھر اما حلیمہ پیچھے رہ جاندیاں نے آخر کار کے ساریاں دائیاں چھڑ کے اما حلیمہ نو مکے ٹر گئیاں ادھر ساریاں دائیاں اپنے اپنے لال لے کے آ رہی ہیں تے ادھر اما حلیمہ مکہ المدینہ تے جب آپ مکہ المکرمہ پہنچ گئیں جڑے ویلے مکے آئی نا تے رات دا اندھیرا ہے تے کعبے دے سین وچ اندھیرا چھا گیا تے اما حلیمہ کعبے دے نا پردے پھڑ کے روئی جا رہی تے روئی جا رہی تے روئی جا رہی
عرض کر دی سونیا بے کعبے وچ رہن والیا بے کعبے دے مالکا میں تا بڑی بیمار ہاں میں سونا تیرے در تے جڑا بھی آیا وہ کدے خالی نہیں گیا تے اما علی مرو کی آنکھ دیا بے کعبے والیا میری اونٹنی بھی بیمار ہے میری اونٹنی دا بچہ بھی بھوکھا دے نال مر گیا آئی عرض کر دیا نے ربا میں آپ بھی بڑی بیمار میرے ورگا جہان چ غریب کوئی نہیں اما حلیمہ نے کعبے دے پردے پھڑ لے تے عرض کر دیا نے کعبے والیا بہتا کچھ بھی نہیں مگدی ایک عرض کرنی میری جھولی چ ایک رحمت دا قطرہ پا دے کعبے چو آواز یہ حلیمہ رونا تو تا ایک رحمت دا قطرہ پہ مانگنی ہے اللہ نے فرمایا وَمَا رُسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا حلیمہ تو تا ایک رحمت دا قطرہ مانگنی ہے اسا دوما جہانا دی رحمت تینو دے کے ٹور دینا اسا دوما جہانا دی رحمت تینو دے کے ٹورنا ہے ادھروں اما حلیمہ نے کعبے دے پردے پکڑے تے روئی جاری تے اچانک کعبے دے نا صحن دا دروازہ کھلیا تے حضور دے دادا جان آواز دے کے کہنے لگے کوئی دائی ہے اما حلیمہ فرما دیا نے بے کمر وے ربا آج سچ ہو گیا تو تا خاموش دلہ دیا التجامہ بھی سننا ہے اما حلیمہ بڑی جلدی نال اٹھی تے جا کے کہنے لگی جی جی میں دائی ہاں تے حضرت عبدالمطلب ویخ کے نا تے مائی نو مسکرا پے تے اما حلیمہ کہنے لگی بے سونے میں تا رونی ہاں تے تو مسکرانا ہے تے حضور دے دادا جی مسکرائی جا رہے مسکرائی جا رہے مسکرائی جا رہے تے اما حلیمہ حضور دے دادا والے ویکھ کے کہنے لگی تیرے متھے دا محراب ویکھاں کعبے دا متولی لگنا ہے تیرا لباس تیرا وجود ویکھاں کعبے دا چودھری لگنا ہے پر اے دس مینوں ویکھ کے مسکرایا کیا ہے حضور دے دادا جی فرما لگے نی حلیمہ 3 دن گزر گئے میں لیٹ رہا سا مینوں خواب وچ رب نے آکھیا بڑیاں دائیاں آن گیاں عبدالمطلب اساں تینوں پوترا دینا ہے جیڑی بھی دائی آوے دیوی نا آخر تے ایک حلیمہ آوے گی انہوں اپنا پوترا دے دیوی او دی کلی کچھی او دا ایمان بڑا پکا او دی کلی کچھی او دا ایمان بڑا پکا ہے او دی کلی کچی تے او دا ایمان بڑا پکا ہے اما حلیمہ فرما دے نے جڑے بلے حضور علیہ السلام دے میں گھر چ گئی نا حضور ایک پنگوڑے وچ جھولے پہ لیندے نے حضور علیہ السلام آسمان وال ویکھ کے نا تے حضور دا چہرہ انور تے کپڑا ہے تے اما حلیمہ فرما دے نے جدوں میں حضور علیہ السلام دے گھر چ تشریف لے کے گئی نا تے مینوں ہر پاسے نور ہی نور نظر آیا تے دل چ خیال آیا نہیں حلیمہ جدے ویڑے دا اے حال ہے او دے چہرے دا کی حال ہوئے گا او دے چہرے دا کی حال ہوئے گا اما حلیمہ نے جڑے میرے حضور علیہ السلام نے گودی بچ چکیا اختصار نال عرض کر رہے میں اپنے گھر بچ لے آئی نوجوانوں اما حلیمہ نے جڑے اپنے گھر بچ آ کے قدم رکھیا نا تے اما حلیمہ فرما دی نے کہ میرے سکول سن 7 بکریاں کتنیاں اچھا بولو کتنیاں فرما دی نے جدو کملی والا میرے ویڑے آیا تے 700 ہو گئی اما حلیمہ امیر ہو گئی اما حلیمہ امیر ہو گئی اس بات عاشق کہندے سارے جگ تو حلیمہ غریب نہیں سی کملی والے نو لے کے امیر ہو گئی بے سارے جگ تو حلیمہ
غریب نہیں سی کملی والے نو لے کے امیر ہو گئی او دے بخت جاگے سون فضل کیتا سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی اللہم حلیمہ دے ہن ناز تے نخرے وکھرے نے حضور علیہ السلام نے جدو گھر وچ لے کے آئیاں اما حلیمہ تے فرماندے نے میرے ایک قدم کلی چ تے ایک کلی چ باہر تے ککھاں دی کلی ول ویکھ کے فرمان لگیاں وے سونا تینوں کتھے لے کے جاواں میں تا غریب نہیں میرے تے ککھاں دی کلی ہے تے حضور زبان حال چ فرمان لگے اما مینوں اس ککھاں دی کلی وچ لے جا دیکھی فرشتے بھی تیری اس ککھاں دی کلی دا طواف کریا کرن گے اما حلیمہ حضور دا چہرہ ویکھ کے فرماندیاں نے حلیمہ کلی نو ویکھے کدی سرکار نو ویکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اللہ کریم ابن منصدہ آباد اور میں پڑھ دینا میں چند منٹ کے اندر سنا کے اجازت چاہاں سندے رہندے ہو مگر تہاڈے ذوق واسطے میں سنا دینا کونین دے والی آقا علیہ السلام ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے اب مینوں پتہ لگے نا کڈی توجہ نال بیٹھے ہو گل تہاڈی پسند دی سنان لگا ہن ہتھاں نوں کھڑے کر کے بولو سبحان اللہ حضور مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے ایک بڑا سونا جا نوجوان نظر ہی آیا بڑا ہی سونا حضور نوں نظر ہی آیا تے حضور نے نہ ویکھیا تے جا کے سجدے وچ دعا کیتی ربا سونیا ایڈا سونا بنائے تے کدھر دوزخ دا بالا نہ بن جاوے ان محمد دی غلامی دے میں انو جنت دا وارث بنا دیواں یارو او کڈا سونا ہوے گا جیڑا سونے نوں سونا لگیا ہوے گا حضور نا انہاں فرمایا نا دعا کیتی حضور علیہ السلام نے تے دوجے دہاڑے میرے آقا دی بارگاہ وچ داہیہ قلبی حاضر ہو گیا تے آ کے ہاتھ جوڑ کے عرض کیتی سونا کلمہ پڑھا اے میں گزارا نہیں ہوتا حضور نے کلمہ پڑھایا تے حضور دی بارگاہ وچ بیٹھ کے نہ پیا روے حضور نے فرمایا داہیہ میں تو روندے چپ کرانا ہے تو میری بارگاہ وچ بیٹھ کے رونا کیوں ہے تے داہیہ نے ہاتھ جوڑے تے کہنے لگا سونا میں بڑا گنہگار ہوں میرے آقا نے فرمایا تیرے گناہ سمندر دی جھگ نال بہتے نے جی حضور نہیں فرمایا آسمان دے ستارے نال بہتے نے اکھے نہیں فرمایا درختاں دے پتیاں نال بہتے نے حضور نہیں فرمایا سمندر دی جھگ نال بہتے نے حضور نہیں فرمایا دس کیڑا گناہ کیتے رب کولوں معافی لے کے دیواں میرے رب دی رحمت بڑی وسیع ہے اچانک جبریل امین آگے تے عرض کیتی کملی والے اللہ فرمارے کہ اینو آکھو پچھلیاں دی معافیت تے اگوں نہ کرے حضور نے فرمایا دائیا خوش ہو جا رب نے معاف کر دیتے دائیا پھر میرے نبی دی بارگاہ وچ بیٹھ کے دارو کتارو روئی جا رہا فرمایا دائیا ہن کیوں رونا ہے تے دائیا دی اکھاں وچ اتھرو تے کہنے لگا سونے میں اپنے قبیلے دا سردار ہاں تے ایک گناہ مینوں ایویں دا یاد آندا تیرے رب مینوں معافی نہیں دینی میرے آقا نے فرمایا دائیا او کیڑا گناہ ہے دائیا نے عرض کیتی کملی والے اپنے قبیلے دا سردار تے چودھریاں تے اپنے قبیلے دیاں 70 بیٹیاں نوں میں زندہ دفن کیتا ہے میرے آقا نے اتنا سنا تے میرے آقا دی حقاں چ ہنجو آ گئے حضور زارو کی تار رو پہ کہنے لگا سونا میرے اپنے گھر بچی یا بچے دی پیدائش دا بیلا تو میں گھروں دوسرے کسی ملک تجارت واسطے سودا بیچن گیا اور جان لگا اپنی بیوی نو کہہ گیا جب میرے گھر بچی پیدا ہوئی تے انہوں زندہ دفن کروا دے میں جب بچہ پیدا ہویا تو تیرے مقدر رکھ دیں سونا چند سالہ بعد گھر آیا نا تے آکے دروازہ کھٹکھٹایا تے ایک بڑی سونی جی بچی نے دروازہ کھولیا تے کہنے لگا سونے انہیں دروازہ کھولیا تے میرے چہرے پر ویکھن لگ پئی تے کہندا سونے میں اس بچی نو ویکھ کے آکھیا تو کون ہے تے بچی بڑے ناز نال کہن لگی میں اس گھر دے مالک دی دھیاں تے دائیا کہندا اس گھر دا مالک تا میں ہاں کہنے لگا سونے میں بچی دا دامن پکڑے تے اپنی بیوی کو جا کے پوچھے بچی کون ہے تے کہنے لگا سونے میری بیوی نے آکھیا کہ اے تیری بیٹی ہے
کہندا سونا میں ویکھ کے حیران رہ گیا کہ ایڈی سونی اللہ نے بچی مینوں عطا فرمائی جدو بچی دے حسن وال ویکھنا ماں تے دل نہیں مندا پر جدو قبیلے دیاں 70 بیٹیاں ویکھنا ماں تے دل چ خیال آندا کوئی تانا نہ مارے کہ ساڈیاں 70 کر دتیاں اپنی ایکو ہی نہیں کردا رسا نال لیا اپنی بیوی نو آکھیا کہ اینو تیار کر کوئی میری بیٹی دا باپ نہ آکھے تیاں والے تیاں ہوندیاں نے اج بھی باپ کم تو لیٹ آوے نا تے سارے سو جاندے نے باپ آ کے ادھی رات دروازہ کھٹکھٹاوے تے اٹھ کے پہلے تی کھول دیے کیونکہ انہاں بیٹیاں نوں ماپیاں تے بڑے ناز تے مان ہوندے نے کہنے لگا سونا میں جڑے پہلے اپنی بیوی نو آکھے اینو تیار کر کوئی میری بیٹی دا باپ نہ آکھے تے میں اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہا تے بیٹی نال نال ٹر دی جا رہی کہنے لگا سونے میری بیٹی میرا متھا چم کے آخری وے بابا مینوں نانکے لے کے چلے آئے بابا مینوں بازاروں کھلونے لے کے دین لگائے بابا مینوں جوڑے لے کے دین لگائے کہنے لگا سونے میں اپنی بچی نو جنگل لے کے آیا اپنی بچی نو چھاویں نہیں بلکہ دھوپے بٹھا دیتا میں بچی دی قبر پہ کھودنا کہنے لگا سونے مینوں قبر کٹ دیا پسینہ آوندا ہے بچی دوڑ کے آندی ہے اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیے تے نالے آخ دیے بابا بابا بڑے سالاں دا تھکے آیا آجا بابا گھر چلنے باقی کم کھلیا کے کر لواں گے کہنے لگا سونے میں بچی دی سن دئی نہیں جڑے بلے بچی دی قبر مکمل ہو گئی کہنے لگا کملی بالیا میں بچی دیا اکھاں تے پٹی بن کے بچی نو قبر چ دھکا ماریا اولادا والے کلیجہ پھٹ جاندا ہے بچی دی چیخ نکل گئی کہنے لگی وے بابا بے بابا میں تیریاں راما اڑیک دی رہی ہوں جب باپ اپنی بیٹیاں نال پیار کر دے رہے نے بابا میں تینو یاد کر دی رہی ہوں بے بابا میں تیریاں اڑیکاں کر دی رہی ہوں کہنے لگا سونے میں اپنی بچی تے مٹی پوندا رہا ہوں بچی نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی بے بابا میں تے تو کھلونے نہیں منگدی بے بابا مینوں ماری نا بے بابا میں تے تو کھلونے بھی نہیں منگدی بے بابا جوڑے نہیں منگدی بے بابا میں تے تو پیسے بھی نہیں منگدی بے بابا مری نا کہنے لگا سونے مینوں ترس نہ آیا میں اپنی بچی تے مٹی پوندا رہا بچی رو کے آنکھ دی وے بابا دے ساری زندگی کو سوٹ جو گزار دیواں گی دے بابا مینوں مری نا دے بابا میں تیری بیٹی ہاں بابا میں تیریاں راما اڑیک دی رہی ہوں کہنے لگا سونے میں بچی دی سندا ہی نہیں بچی تے مٹی پوندا رہا تے بچی رو کے آخدی وے بابا دے بیٹیاں نال میں نہیں کریدا دے بابا میں تیری چھوٹی جی بیٹی ہاں کہنے لگا سونے میں بچی تے مٹی پوندا رہا بچی نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی وے بابا بجاندی وری دس جا میرا قصور کی ہے بے بابا میں تیرا کی بگاڑیا ہے بابا جد لوگ اپنی بیٹیاں نال پیار کر دے رہے نے بابا میں تینوں یاد کر دی رہی ہوں کہنے لگا سونے میں بچی تے مٹی پوندا رہا بچی نے آخری ویلے ہاتھ جوڑے کہندی وے بابا تینوں ترس نہیں ہونا وے بابا میری ماں نو سلام آکھی وے بابا بیٹیاں نال میں نہیں کریدا کہنے لگا سونے میں بچی تے مٹی پوندا رہا بچی نے آخری ویلے آسمان وال ویکھیا کہنے لگی ربا میرے بابے نو ترس نہیں ہونا پر میں سونے تیرا ایک محبوب ہونا جن آ کے بیٹیاں دے سر کجنے جن بیٹی دے آیا اٹھ کے کھڑیا ہو جانا ہے ربا انہوں چھتی بھیج دے دھیاں اس سونے دیا راما اڑیک دیا
نے ربا بڑیاں دھیاں ٹر گئیاں نے سارے صحابہ بھی رو رہے میرے آقا بھی زارو کی تار روئی جا رہے علماء فرماتے نے میرے آقا نہ روئے اتھروں دے نال میرے آقا دی ریش تر ہو گئی فرمایا دہیا مینوں پھر اس بیٹی دی گل سنا جڑی محمد دیاں اڑیکاں کر دی ٹر گئی میں اپنی بچی میں دفن کر دیتا اج بھی رات نو لیٹنا مت او دے کناں دے وچ بابا بابا دیاں آوازاں آوندیاں نے سونے راتاں دی نیند اڑ گئی دیناں دا آرام ٹر گیا سونے اج بھی ڈرنا بیٹے دیاں ہائے ہائے دیاں آوازاں کناں وچ آندیاں نے میرے آقا زارو کی تار روئی جا رہے اس ویلے میرے آقا نے اعلان فرمایا داہیہ مینوں پھر اس بیٹی دی گل سنا جڑی محمد دیاں اڑیکاں کر دی ٹر گئی داہیہ نے دوسری باری پھر گل سنائی تیسری باری میرے آقا نے فرمایا داہیہ مینوں پھر سنا صحابہ نے آ کے داہیہ دا موڈا پکڑ دے چپ کر جو کیوں پہ رسول روانہ ہے اس ویلے میرے نبی نے اعلان فرمایا بیٹیاں نوں بوجھ سمجھن والیو بیٹیاں نال پیار نہ کرن والیو اج جدے کر تیسری یا چوتھی بیٹی پیدا ہو جائے نا تے او دے متھے تے شکن پے جاندی او پریشان ہو جاندا ماں بھی کہندی ہاں ہاں ایک ہی ہو گیا میرے گھر پھر بیٹی پیدا ہو گئی اوے تو اس نبی دا امتی ہے جدے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوے تے رب دے فرشتے مبارک دین اوندے نے میرے آقا نے دھیاں دے مان بڑھا دیتے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدے گھر اللہ ایک بیٹی دے بعض کتاباں چ 3 اور بعض چ 4 بھی آئے فرمایا جنوں اللہ 4 بیٹیاں دے انہاں دی سونی پرورش کر کے جتنیاں بھی دے اللہ سونی پرورش کر کے انہاں دے گھر ودیا کر میری سنت سمجھ کے بیٹیاں نال پیار کر قیامت نو محمد دے انہاں نیڑے ہوے گا جویں شہادت دی اگلی تے نال دی اگلی ہوندی ہے میرے آقا نے بیٹیاں نو جنت دی ٹکٹ بنا دیتا تے جاندا جاندا میلاد ایک ہی پڑھاں گا کہ جس ویلے تشریف لیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی جو کچھ پڑھیا اللہ کریم ایدے تے عمل دی توفیق عطا فرماوے اور اگر ایدے وچ کوئی غلطی اور خطا ہوگی تے اللہ کریم اپنی رحمت اور بلند رحمت دا صدقہ وسیلہ معاف فرما کے آپ اپنے حق تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور مینوں حق بیان کرن دی توفیق عطا فرمائے بانیاں نے محفل اللہ کریم برکت عظیم عطا فرمائے جتنے بھی احباب نے تھوڑا بہت جتنا بھی حصہ ڈالیا اس ہر حصے دے بدلے اللہ کریم جنت دے وچ اعلیٰ تو اعلیٰ درجات انہاں دے واسطے اعلیٰ مقام عطا فرمائے اور اللہ کریم اسی طرح ہر سال بڑھ چڑھ کے محفل ملت مقدسہ دا انعقاد فرمان دی توفیق عطا فرماوے جتنے بھی احباب نے جڑا اپنے دل دے وچ کوئی نیک مقصد لے کے پورا فرمائے اے بھائی محمد روف دے بھائی آئے نے ماشاءاللہ 17 چک تو کہہ رہے نے کہ ایک سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دا بارے چ شعر سنا دیتے آؤ میں سنا کے اجازت چاہواں سائیں سردار نے کیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ جنت دی حکمران تے سالار فاطمہ باسائی سردار اللہ تیری قبر نو منور فرمائے آپ نے فرمایا سردار جو بھی منگنائی ترے فاطمہ تو منگے
جو بھی منگنائی درے فاطمہ تو منگے اے مختار کل دی بیٹی مختار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ جنت دی حکمران تے سالار فاطمہ کون ہے دیوانی کو نے پوچھیا گیا کملی وال بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آؤ میرے آقا نے فرمایا فاطمہ فتمون جو نکلے آئے فتمون دا مانا آزاد ہے فرمایا میری بیٹی آپ بھی دوزخ تو آزاد ہے جیڑا یہ دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کران لگی دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ سیال کوڑ دا کلندر لاہور دا درویش مصبر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جتھے تیرا مقام ہے جے تیرے بابے دی شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائیوں دیاں لوکی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا تاجدار ختم نبوت اچھا بولو تاجدار ختم نبوت اللہ نے اپنے محبوب بیٹی نو اے مقام عطا فرمایا ہے